حسین شہادات پن یات لوڑو کا حکومات پن یات لوڑو تو سی ممبر نہ ڈیر وور حسین لوڑو سے حکومت تشکیل کی زنائی دیگے نظر شدید مخالف دی چنا حسین حکومت سے ہی سے تعلق نہ ہو کرسین اغن افراد وہ سوچ میں خبر تھا اقتدار نے حسین افراد وہ حسین اقتدار نہ ڈیر وریا ہو اے حسین نیات صرف شہادات وہ حسین نیات سے ہو سوچ میں خبر ہوتا صرف شہادات وہ و دا یو روز و دا حسین و اللہ مانس کے بندگان چکونا ندی خبر زن امو علماء کیا دا نظریش تو چھے دا یو روز دے کربلا ایدگی کربلا چو صحیح سے تعلق نشتا دا خدای و حسین مانس کی یو پاسورد دے یو روز دے دا یو نظریہ دے چھے حسین صرف شہادات دا پارا لوڑ دے جنائی سے نا حسین شہدہ دا پارا نا حکومات دا پارا لوڑو آغد یزید حکومات غرزوال اخپل حکومات قائم کولو دا عدالات حکومات دا حسین اگو دا دوی نظریہ دی ایدہ غیوا بہترین تجزیہ رہبر معظم سید علی خامنائی اخپل کتاب کی کہی دا دیر اخکولی نظریہ دے خصوصا جوانانو دے التماس سے چیتے ربنا دیر سوشوی صلاح دو مولا امام حسین علیہ السلام شہادت پارا لوڑو یا حکومت پار خبر دا خصوص شو کوئی رہبر معظم سید علی خامنائی ڈر خلی تر زیادہ آغا دسی آئی چن نہ حسین حکومت تا لوڑو نہ شہادت تا لوڑو خبر دا خصوص شو کوئی نہ حسین حکومت تا لوڑو نہ شہادت تا امام حسین غختل چھ اسلام بے عنوان نظام محفوظ بوتی شی اسلامی وقتوں بے عنوان کئی موٹو کو تخصوص ہو کے ڈیر گہرا ٹکی دی کھلی تر زیادہ اسلام بے عنوان نظام کس اسلام یو بے عنوان احکام دے بے عنوان احکام سا وضو مسالہ سے کھیلتا دے امام حسین بھائی یوم جماعت کی نہیں سو خال کو دوست آرسو وضو آخیم دوست غسل وخیم دا یو اسلام بے عنوان احکام شو اے تو تا خمس مسالہ وخیم بینگ مسالہ دتا وخیم تا حاج تا روانی عمرے والا مسائل دتا وخیم دا شو اسلام بے عنوان ویو احکام یور اسلام بے عنوان نظام دے چا مطلب اسلام صرف وضو دا پارا نہ دے رغلے صرف غسل نہ دے اسلام یو سسٹم دے یو نظام دے چاگہ کی سیاست آشتو اگہ کی ثقافت آشتو اگہ کی اقتصاد آشتو اگہ کی اتو روزمرہ زندگی آشتو دیدے ولی چی نظام دغ نظام ایوان حصہ حکومت دے حکومت مکمل نہ دے نظام عام دے حکومت و ذریعہ دے و وسیلہ دے خبر محسوس دے کدولسام حجات رچی کدولسام امام رچی تو سے نبخت نقوم اسلام و بیونوان احکام روڑی کا بیونوان نظام بھی روڑی کہ بے عنوان احکام وی نو بیا خو بے دبی موف بیا امام انتظار زورات نشتا ہر جماعت کے دے اسلام احکام بیانی گی ہر جماعت کے دے وضو خبری کی گی ہر امتم خانی کے دے غسل خبری کی گی ہر جوئے کے دے حاج خبری کی گی کی گی نہ دکی گی دو خو بیا نشوالو امام سر اچھی تو سو وقت سوی ہوا اللذی ارسر رسول بالہدا و دین الحاق لیظہرہو علی الدین کلی امام سر اچھی اٹول ادیان با مغلوب کئی اسلام بے بیونوان نظام ٹولو نیچے کئی حکیم کئی یعنی امام سے روشی بیا با یو اسم نوی یو مکتب بنوی یو دین بنوی ہر جوئے کی کاغا بازار دے انویسٹے دے حکومت دے چورا دنیا سسٹم دے اور ٹولنی با اسلام بھی انہوں نے نظام چھے بھی حاکیم بھی اسلام بھی انہوں نے نظام اسلام بے ونوانے نظام بروڑی اس تو سے چھے انتظار کا ہوئی چھا آغا آنام المساید حسین چھا آغا اسلام بے ونوانے نظام روڑی اویا حسین اسلام بے ونوانے نظام قائم کئی کا نبی کئی مگا خبر دے کم مقصد دولسم دے آغای حسین دے کم مقصد حسین دے آغای علی دے کم مقصد علی دے آغای مولا امام رضایا دے یعنی توحید نظام چاغ کی شرک دا پارا جوئی نوی دا اسلام بے انہوں نے نظام شوالو اونس رہبار دا سی آئی علی خمنائی دیشان سر آئی سا حسین غختل سا اسلام بے انہوں نے نظام قائم کی
وشا دو بیل خبر دے چو کوفی والا بی وفائی وکڑلا، دو بیل خبر دے چو دوستانو بی وفائی وکڑلا، دو بیل خبر دے چو بصری والا خاموشی اختیار کڑلا، دو بیل خبر دے چو دا مینا علماء خاموشی اختیار کڑلا. حسین غختل چو اسلام بی عنوان نظام روشی، وشا نتیجہ یا حکومت تے یا شہادت تے. دو حسین ارمان اسلام بی عنوان نظام و خو نتیجہ شہادت بوندی ختم شولا. اسلام بی عنوان نظام حسین غختلو، خو خدای داود غختیو چه ایتا اغا ارمان با پرکوام، خو فی الحال نتیجه شهادت ته. لذا حسین ارمان نظام اسلامی و وش نتیجه و تا شهادت ملوش ولا. دو بیل خبر ده چه دخ شهادت بیا اثار سورده، تاثیری سورده. یو واق براشی چه دی بندیا ما ایرادشتا چه دو حسین انکلا اثار سو چور انقلابون روغلل، چور ظالم تا چپیڑا ملو شوی دے. کی دائشی آغا حکومت کی دو حسین دور اثار نو لکا چور شہادات کی اثار دے.